حبیب کریم جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے یاراں نے قربانیاں دیاں مثالاں پیش کر دیتیاں نے۔ نبی پاک دے دورے دماد سیدنا حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی ذوالحج دے مہینے دے اندر بیماری دی وجہ کر کے حج تے نہیں جا سکے۔ اللہ اکبر، اللہ بلوائیاں دسوائیاں حملہ کر دیتا ہے۔ عثمان تو مسجد نبی دے اندر نماز نہیں پڑھ سکتا، پڑھا نہیں سکتا، جمعہ نہیں پڑھا سکتا۔ او عثمان جنہ دے بارے نبوت والی زبان دے درو جملے نکلے، اللہ اکبر، اللہ نبی پاک فرماتے نے میرا عثمان جنتی ہے۔ ایک موقع تے نبی پاک نے السلام نے اعلان فرمایا، آپ فرماتے نے کون ہے؟ اے مسجد دی جگہ لے کے، مسجد دے نال دی جگہ لے کے مسجد دے نام وقف کر دے گے۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ نے وہ جگہ خریدی ہے تے مسجد نبی دی توسیع کر دیتی ہے۔ اللہ اکبر، اللہ نبی پاک نے السلام نے ایک موقع تے فرمایا، آپ فرماتے نے کون ہے جڑا اس تنگ لشکر دی تیاری کرے؟ حضرت عثمان رضی اللہ تعالیٰ نے این کر کے اپنی جھوڑی دے اندر دینار پکڑے نے، نبی پاک نے السلام دی جھوڑی دے اندر آ کے ڈھیل دیتے نے۔ میرے وال توجہ کرنا، غور کرنا، نبی پاک علیہ السلام اپنی جھوڑی دے اندر اے دیناراں نوں الٹ پلٹ کر دے پہنے تے آپ فرماندے پہنے ما ذرا عثمان ما عمل بعد اليوم، عثمان اج تو بعد تیرا کوئی عمل بھی تینوں نقصان نہیں پہنچا سکے گا۔ اللہ اکبر، اللہ او عثمان جنہاں دے بارے نبوت والی زبان نے فرمایا، آپ فرماندے نے کون ہے جڑا مسلماناں واسطے اے جڑا کنواں ہے میٹھا کنواں بیرے روما اے خرید کر کے وقف کر دے گے۔ حضرت عثمان گئے نے خرید کر کے وقف کر دیتا ہے۔ نبی پاک فرماتے نے جن نے اے میٹھا کنواں مسلمان واسطے وقف کیتا، میں محمد کہنا فالہ الجنہ، او دے واسطے جنت۔ متعدد بار نبوت والی زبان میں جو جملے نکلے عثمان جنتی ہے۔ ایک موقع تے نبی پاک نے السلام گھر تشریف فرمانے، اللہ حضرت ابو بکر آئے نے عائشہ بیان کر دیا نے دروازہ کھڑ کے آؤ۔ اللہ اکبر، اللہ میرے پیغمبر نے پوچھا کون؟ ابو بکر آ گئے، اجازت لے کے اندر داخل ہو گئے۔ میرے پیغمبر لیٹے ہوئے سن یا ٹیک لگا کے بیٹھے ہوئے سن۔ میرے پیغمبر دی پنڈلی مبارک تو کپڑا مبارک کٹیا ہویا سی۔ حضرت ابو بکر آئے نے، میرے پیغمبروں جی بیٹھے رہنے۔ حضرت ابو بکر چند منٹ بیٹھ کے اپنا مطاب تے مقصد بیان کر کے چلے گئے نے۔ پھر حضرت عمر آئے نے، آپ جی بیٹھے رہنے۔ حضرت عمر چلے گئے نے۔ حضرت عثمان آئے، دروازہ کھٹکھٹایا، پوچھیا کون؟ عثمان۔ نبی پاک نے اپنی پنڈلی نو سمیٹ لیے تے اپنے جسم نو ڈھانپ لے آئے۔ پھر اجازت دی تھی عثمان آ کے بہ گئے نے۔ کچھ دیر نبی پاک علیہ السلام دے گل کیتی ہے، اٹھ کے چلے گئے۔ تے ماں عائشہ کہندیاں نے سونیا میرے بابا ابو بکر آئے نے، تساں جی بیٹھے رہو۔ میرے حضرت عمر آئے نے، تساں جی بیٹھے رہو۔ عثمان آئے تے تسی اپنی پنڈلی تے کپڑا کر لیا ہے۔ دو حدیثاں دے اندر مختلف الفاظ نے۔ ایک حدیث دے اندر نبی پاک فرماندے نے ایسا اگر میں انجی بیٹھا رہندا تے عثمان بڑا خیا والا سی، وہ جڑی گل لے کے آیا سی میرے نال گل نہیں سی کر سکنا۔ تے دوسری حدیث آپ فرماتے نے ایسا میں اس بندے دا خیا کیوں نہ کراں جدا خیا آسماناں دے فرشتے بھی کر دے نے۔ اللہ اکبر، اللہ آج حضرت عثمان رضی اللہ تعالی عنہ تے مسجد نبی دے اندر پابندیاں لگ گئیاں نے، نماز بھی نہیں پڑھ سکتے، جمعہ بھی نہیں پڑھا سکتے۔ اللہ اکبر، اللہ دن گزرتے گئے، ایام گزرتے گئے۔ حضرت عثمان دی تاریخ شہادت اختلاف پایا جاندے، لیکن کئی ایک سیرت نگاراں لکھے حضرت عثمان 18 ذوالحج والے دن شہید ہوئے نے۔ اللہ اکبر،
نبی پاک علیہ الصلوۃ والسلام دا دورہ دماغ کئی دنوں دا بھکھا کئی دنوں دا پیاسا اینج جمعے والا دن ہے جمعے والا دن ہے اللہ اکبر تے اپنی زوجہ نو کہن لگے اج مینوں میرا پجامہ لے آ کے دے دے اللہ اکبر لباس بدلیے لکھن والے لکھے حضرت عثمان نے اج تو پہلا کدی بھی پجامہ نہیں سی پہنیا اج اس واسطے پہنے آئے کہ باغی حملہ کرن تے حملے دے دوران میرا صدر نہ کھل جائے میرا پردہ نہ کھل جائے وہ جوان اج جگہ جگہ تے منہ ماردا پھرنے کھے کھاندا پھرنے تینوں خیال نہیں آتا لوگاں دی عزتاں برباد کر دیاں تو کی قربانیاں دتیاں اسلام دی خاطر تو کی قربان کیتے اسلام دی خاطر تو تے اپنے من دی من پسند نہیں قربان کر سکیا اسلام دی خاطر جان کتھوں قربان کرنی ہے حضرت عثمان نے این کر کے پجامہ پہننے آئے اللہ اکبر تے قرآن پاک دی تلاوت شروع کر لئیے تے قرآن پڑھ دیاں دو روایتاں دے مختلف الفاظ نے ایک روایت کے اندر فجر دے بعد لیٹ گئے نے تے خواب دے اندر نبی پاک نال ملاقات ہوئی ہے ایک روایت کے اندر اینج قرآن پڑھ دیاں گا گئی ہے اللہ اکبر اللہ نبی پاک فرماندے نے عثمان اج افطاری ساڈے کول کرنی ہے اللہ اکبر اللہ کئی دن ہو گئے عثمان تینوں بھکھیاں کئی دن ہو گئے تینوں پیاسیاں اج افطاری ساڈے نال کرنی ہے ایک صحابی بیان کرنے عثمان نے بیان کیتا نال ابو بکر بھی نے نال عمر بھی نے آپ فرماندے عثمان اسی تیرا انتظار کر دے پے حضرت عثمان دی اکھ کھلی نہ تے اپنی بیوی نو کہن لگے اللہ والیے میریاں تیریاں جدائیاں دا وقت آ گیا ہے انج لگدے جویں ہن میریاں تیریاں جدائیاں پہ جانیاں نے انج قرآن کھولیے اللہ دے قرآن دیاں تلاوتاں کر دے پے نے اوے جوانا 30 سالاں دا ہو گئے 40 سالاں دا ہو گئے 50 سالاں دا ہو گئے میں تیرے ضمیر نو دستک دے کے پوچھنا چاہنا اج کنے دن ہو گئے نے اللہ دے قرآن نو کھولیاں اج کنے دن ہو گئے نے قرآن پاک دی تلاوت کیتیاں اج کنے دن ہو گئے نے قرآن پڑھیاں اگر میں سمجھ میں اندر کئی بندے کھڑے کر لواں اللہ دی قسم رب دا واسطہ دے کے انہاں نو پوچھاں تے جواب ملے گا درجی جدوں دا بچپن دے اندر قاری صاحب کولوں قرآن پڑھیا سی اودوں دا پڑھیا دوبارہ کھول کے ہی نہیں ویکھیا ایسے بد نصیب ہی بیٹھے ہون گے پر حضرت عثمان سارا کچھ برداشت بھی کیتی جاندے نے نال رب دے قرآن دیاں تلاوتاں بھی کیتی جاندے نے اللہ اکبر پوچھن والے پوچھیا عثمان تینوں بھوک بھی لگدی ہوئے گی تینوں پیاس بھی لگدی ہوئے گی حضرت عثمان فرماندے نے ہاں انسان بھوک بھی لگدی ہے پیاس بھی لگدی ہے پھر کی کر دیو کہندے نے بھوک لگدی ہے تے روزہ رکھ لینا وا پیاس لگ دیئے تیرا بدا قرآن پڑھ لینا وا بھوک لگ دیئے تے روزہ رکھ لینا وا پیاس لگ دیئے تے اللہ دا قرآن پڑھ لینا وا اینڈ قرآن دے نال وفاواں کیتیاں نے تے ادھر باغی اندر داخل ہو گئے نے حضرت عثمان قرآن پڑھتے پے نے وقت اجازت نہیں پیا دیندا ورنہ میں شہادت عثمان تانوں سناندا رضی اللہ تعالی کو اینڈ کر کے باغی نے اگے ود کے حضرت عثمان دے سار تے لوہے دی لٹھ ماری ہے اینڈ خون دا فوارا چل پہ آئے حضرت عثمان دے جسم دن رو خون نکلے آئے تے اینج کر کے اللہ دے قرآن دیے سایہ مبارکہ تے گرے آئے وَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ قطرے نکلے اللہ دے قرآن دیاں ایتاں تے ڈگے اور شہید بڑے بڑے نے بڑے بڑے شہید نے ہر شہید دا بڑا مقام ہے اور عثمان دی قربانی تو صدقے جاواں عثمان دی شہادت تو صدقے جاواں میدان گشر پر پاگونے گواہیاں پیش ہونیاں نے کسے دی
دی گواہی بدر دا میدان دے گا، کسے دی شہادت دے قربانی دی گواہی احد دا میدان دے گا، کسے دی شہادت دے قربانی دی گواہی کربلا دا میدان دے گا، کسے دی شہادت دی گواہی قلعہ لچمن سنگھ دا بدار دے گا۔ تے جدوں حضرت عثمان دیاں واریاں آن گیاں، حضرت عثمان دی شہادت دیاں قربانی دیاں گواہیاں اللہ دا قرآن دے گا۔ اللہ کو اکبر اللہ قرآن پڑھتے ہیں جامع شہادت نوش کر گئے، انہاں بے ایماناں دا خلے تک بھی سینہ ٹھنڈا نہیں ہویا۔ اللہ کو اکبر اللہ اوے جڑے ظالم ہویا کرتے نے اے مرن دے بعد بھی ظلم دیاں دعواں کر دیندے نے۔ اللہ کو اکبر اللہ تساں باپ نے جڑا والا 97 چک دی ویڈیو ویکھی ہونی ہے۔ اللہ کو اکبر اللہ جناب بازار دے اندر خون دے جناب ٹھیر لگے سن جویں جانور ذبح کیتے ہوندے نے۔ شہید ہون دے بعد انہاں جواناں نو شہادت دے بعد بھی 5 7 فیر مارے گئے۔ اللہ کو اکبر اللہ کائنات دے لوگوں انجی حضرت عثمان جدوں جان نے شہادت نوش کر گئے نا، ایک بے ایمان اگے بڑے ان زور نال حضرت عثمان دیاں پسلیاں نو جناب ایدے تے چھلانگ لگائی ہے۔ اللہ اکبر اللہ کوئی حضرت عثمان رضی اللہ عنہ دی شہادت دے بعد حضرت عثمان دے چہرے تے تھپڑ پہ مار دائے۔ اللہ اکبر اللہ یار آج لوگ اٹھ کے حضرت عثمان دے بارے بکواس کر دینے تے کہتے نے چپ کر، جو پاکستان دے امن دا مسئلہ ہے، پاکستان دے اندر فرقہ بابی دا مسئلہ ہے، میں کیویں چپ کر جاواں؟ عثمان نو شہادت تو بعد بھی بے ایماناں معاف نہیں کیتا، حضرت عثمان دی شہادت دے بعد بھی بے ایمانہ ظلم کیتا ہے۔ ایتھے ہی بس نہیں ہن دفنام دیاں واریاں آ گئیاں نے۔ اللہ اکبر اللہ میرے پیغمبر دا دورہ دماد اور جنہاں دے بارے نبوت والی زبان نے فرمایا میرا عثمان جنتی ہے، میرا عثمان جنتی ہے، تے اج دفن کرم دیاں واریاں آئیاں نے تے باغی کہندے نے اسی دفن نہیں کرن دینا۔ اللہ اکبر اللہ آخر رات دے اندھیرے دے اندر حضرت عثمان دی کر کے چار پائی نو اٹھایا گئے، بقی قبرستان دے کنارے تے جا کے بار بار حضرت عثمان نو دفن کر دیتا گیا ہے۔ ایگی تے قربانی ہے نا، ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ۔ عثمان تیرے وانگو مظلوم غور کوئی نہ، 40 دناں دا پیاسا مخدوم غور کوئی نہ، کرداریا تلاوتی کرداریا تلاوتی ہر قطرہ با وفادا ہے شان رب بتایا عثمان با حیادا۔ عرش بریت چرچا عرش بریت چرچا سخیاں دے بادشاہ دا ہے شان رب بتایا عثمان با حیادا۔ نکلے لہوں دے قطرے قرآن نے سمیٹے، فاسا یکوی کا غم اللہ دے بستر تے جا کے لیٹے۔ جنہ شہید کیتا جنہ شہید کیتا ہاٹولا ابن سبادا ہے شان رب بتایا عثمان با حیادا ہے شان رب بتایا عثمان با حیادا۔ اللہ دا قرآن ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ۔ جڑے مومن بندے نے انہاں رب نال سودا کیتا ہے، رب انہاں نال سودا کیتا ہے، انہاں اپنے مال اور جاناں دے کے اللہ تعالیٰ کو جنت حاصل کر لیے۔ حضرت عثمان نے سارا کچھ برداشت پتہ کیوں کیتا ہے؟ نبی پاک نے فرمایا عثمان تینوں خلافت دی قمیض پہنائی جائے گی،
تے منافق لوگ اتارن دی کوشش کرن گے، اتنی دیر تک اتاری نہ جتنی دیر تک مینو مل نہ لوے. مطلب کہ تو شہید کر دیتا جائے، زبردستی اتار لین تے اتار لین، لیکن اے خلافت چھڑنی. بولو. صحابہ نے آ کے حضرت عثمان نو کیا، عثمان جی ہن تے نہ باغیاں نہ لڑن دا، لڑائی حلال ہو گئی ہے. فرماندے نے میں تانوں اللہ دا واسطہ دے کے کہنا تسی لڑائی نہیں کرنی، مینوں جویں سونے محمد دی ذات عزیز ہے ایویں سونے محمد دے شہر دا امن بھی عزیز ہے. اپنی جان دا نذرانہ پیش کر دیتا ایک حدیث دی خاطر.